گدھا کو بادشاہ یا بادشاہوں کو گدھا کر دے، گدھا کو بادشاہ یا بادشاہوں کو گدھا کر دے۔ میرے مالک تیری مرضی کسی کو کیا سے کیا کر دے، جسے تو پکڑ لے اسے کو چھڑا سکتا نہیں کوئی، جسے تو پکڑ لے اسے کو چھڑا سکتا نہیں کوئی، اسے پھر کون پکڑے مولا جس کو تو رہا کر دے، اسے پھر کون پکڑے مولا جس کو تو رہا کر دے۔ گدھا کو بادشاہ یا بادشاہوں کو گدھا کر دے۔ میرے مالک تیری مرضی کسی کو کیا سے کیا کر دے۔ ہوسی محشر دا میدان، ہوسی محشر دا میدان فرمیسی رب رحمان، ہوسی محشر دا میدان فرمیسی رب رحمان، قرآن والے اونچی شان والے، ہوسی محشر دا میدان فرمیسی رب رحمان، قرآن والے اونچی شان والے، اکھیاں چن وچ خزینے، اکھیاں سن وچ خزینے، کئی چم دے حسن سینے، اصحاب پیارے اونچی شان والے، اصحاب پیارے اونچی شان والے، حافظ قرآن دیاوے دس جنت وچ لے جاوے، حافظ قرآن دیاوے دس جنت وچ لے جاوے، اس نو اج حق ہے حاصل جس نو مرضی بخشاوے، اس نو اج حق ہے حاصل جس نو مرضی بخشاوے۔ ماں باپ بلائے جاسن، ماں باپ بلائے جاسن، پھر تاج پہنائے جاسن، ماں باپ بلائے جاسن، پھر تاج پہنائے جاسن، پہچان والے اونچی شان والے، قرآن والے اونچی شان والے، ہوسی محشر دا میدان فرمیسی رب رحمان، قرآن والے اونچی شان والے، قرآن والے اونچی شان والے، ہوسی محشر دا میدان فرمیسی رب رحمان، قرآن والے اونچی شان والے، قرآن والے اونچی شان والے، اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، اج قرآن پڑھدا جا
تے منزل چڑھدا جا جتھے اج تیری وننا سے اتھے ویکھ تو میری عطا جتھے اج تیری وننا سے اتھے ویکھ تو میری عطا تو رب دا ویکھ فضل لے تو رب دا ویکھ فضل لے تیرے واسطے ہیں محلے مر جان والے اونچی شان والے مر جان والے اونچی شان والے اسی محشر دا میدان فرمیسی رب رحمان قرآن والے اونچی شان والے قرآن والے اونچی شان والے